فرما کے صفحہ ادا پہ تشریف لے آئیں۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا حسینیت زندہ آباد۔ اور روزیانی مجلس تے نہیں یار، حسینیت زندہ آباد، یزیدیت مردہ آباد۔ ممبر حسینی پہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ خوشبوئے جناب ذاکر اہل بیت غضنفر عباس گوندل، شہنشاہ ذکر مصائب جناب ذاکر اہل بیت آصف رضا گوندل صاحب، اور ان کے بعد شہباز پاکستان زوار حاجی ملک غلام جعفر طیار صاحب آپ بیرا، اور ان کے بعد سید الذاکرین سید منظور حسین شاہ صاحب آپ کو ٹدو جو ہیں انشاءاللہ وہ عطا فرمائیں۔ مہربانی جناب، بسم اللہ۔ التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم اکن ولیک الحجت بن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ صلوات بواز بلند پڑھ جائیں۔ زندہ و سلامت رو کافی ہو بواز بلند صلوات۔ نعرہ تکبیر، زندہ و سلامت رو نعرہ رسالت، نعرہ حیدری، کوشش کرو خلیل کربل دی ذات بواز بلند صلوات۔ زندہ و سلامت رو، کوئی لمبی چھوڑی مجلس نہیں، ذی وقار واجب القدر سنی شیعہ احباب تشریف فرماؤ، بلکہ ہر مجلس چ میں ایک لفظہ درانا کہ حسین دی مجلس چ آمن واسطے شیعہ ہونا ضروری نہیں، غیرت مند ہونا ضروری ہے۔ سارے بسم اللہ سنی شیعہ احباب تشریف فرماؤ۔ ایک لفظ جناب دے حوالے اور ایک سطر مصائب، اور ممبر اپنے ذی وقار میرے دادا استاد ہیں ملک صاحب، مالک پاک طاہرہ دا صدقہ تحفظ فرماوے اور مالک صحت کلی عطا فرماوے۔ تو میرا ذی وقار سنی شیعہ دے مجمع چ پہلا لفظ بغیر کوئی لمحہ ضائع کیتے، اعتراض ہے شیعان علی تے جو شیعہ نبی دے اصحاب کو نہیں ماندے۔ قبلہ غور کرے، ذرا توجہ کرے، اتھا ہی بات تمام ہے۔ اعتراض ہے ہر پاسے جو شیعہ نبی دے اصحابہ کو نہیں۔ اے اعتراض ہندہ کتھے گھریں چ بہ کے، بیٹھے کے چ بہ کے، گلیاں دے چوک چ بہ کے کوئی بندہ جا رہا ہوئے، روک کے پوچھ دینے بھائی کدے جا رہے ہیں؟ یار نارو والی مجلس ہے، مجلس تے جا رہے ہیں۔ او بھائی اے شیعہ نبی دے اصحاب کو نہیں مندے، بندہ اتھا ہی پریشان ہو جاندے کہ شاید ہو سکدے واقعی شیعہ نبی دی اصحاب کو نہیں مندے۔ میں ممبر تے کھڑا ہو کے با آواز بلند سپیکر تے آدھا پیاں، با آواز بلند ہاتھ جا کے آدھا پیاں، شیعہ تے الزام نہ لا، اے تیرا الزام بے بنیاد ہے۔ تو گھارے چ بہ کے آدھا ہے، میں ممبر تے اعلان کر کے آدھا پیاں، ہار او صحابی دی جتی تے ساڑی قوم دا بوسا ہے، جیس جیس تے محمد دی دھی زہرہ راضی ہے۔ قبلہ زندگی دراز، بسم اللہ، قبلہ دارین قربان، سلام، بسم اللہ قبلہ، بسم اللہ، یار بسم اللہ قبلہ۔ بھئی اصحاب رسول دور دی بات ہے، ہر اس صحابی دی قبلہ نالین تے بوسا ہے، بشرط اے ہے جو پاک سیدہ راسی ہو، کیونکہ اگر اساں کسے نو مننے ہیں تاں بھی بوجہ بطول، کسے نو نہیں مننے ہیں تاں بھی بوجہ بطول ہے۔ ساڑی تو سوچ نہیں قبلہ،
मैंने क्या पता जो सिहाबी रसूल कौन है। और साढ़े वड्डे मौलवी ज़ाकरान कोई नहीं पता, मैं मिंबर ते स्पीकर ते आदा पिया सन क्या पता है जो सिहाबी रसूल किस नु आदे ने। तेरे छठे बादशाह दे कदमां ते साहिल हाथ लाया, हाथ ला कहदा मौला तेरे नाने मुहम्मद दे सतर ते। हर बंदा गौर करे सुन्नी शिया तेरे नाने दे सिहाबी दी फजीलत क्या है। जवाब सुनिए, मासूम फरमाया साहिल सुन, अल्लाह दी कायनात जितना भी रिज़्क है सादात दे इलावा बाकी जितना भी रिज़्क दुनिया खा रही है 7 असहाब दा सदका खा रही है। ओ जागे बिस्मिल्लाह किबला 7 सिहाबा बिस्मिल्लाह याल 7 सिहाबा दा सदका खा रही। जिमें इथाई कुछ बंदे परेशान हो गए, साहिल कंबे है कदमां ते हथ ला कहदा मौला उस 7 हिन कौन। लफज गलत होवे मैं साल दे टाइम तक तुहाडा मुजरम उस 7 हिन कौन। फरमाया ए उह 7 हिन जिन्हां मेरी दादी ज़हरा दा जनाजा पढ़िया है। सलाम किबला जिंदगी दे राज बिस्मिल्लाह या जिन्हां मेरी दादी ताहिरा दा जनाजा पढ़े। लफज आखां ऐ मेरा हाथ खड़े बेशक सारे बद्धे अलग-अलग क्लिप बना लो। लफज गलत होवे मैं पहले दसदा पिया मैं साल दे टाइम तक मुजरम तेरे मसलक नाल मैंने गरज नहीं। सुन्नी है या शिया तो गैरतमंद जड़ा हुसैन दी मजलिस च आके बैठे हैं। लेकिन इस लफज की गहराई च वंजिया 7 सिहाबी जिन्ना हसन दी पाक अम्मा दा जनासा पढ़िया है। दुनिया दा कोई मुहक्किक, कोई आलिम, कोई मुफसर, कोई सुन्नी, कोई शिया, कोई देवबंदी, कोई बरेलवी, नक्शबंदी, सैफी किसे मसलक दा होवे किसे मजहब दा होवे बंदा ना साबित कर सके है ना साबित कर सकदा है। इन्हां 7 सिहाबां विचों किसे एक भी मां दी झोली तो लेके मकामे दफन तक एक लहजे वास्ते बुत्तां नूं सजदा कीता हो। मजलिस मेरे हिस्से दी होगी एक लहजे वास्ते इन्हां बुत्तां नूं सजदा। भाई थोड़ी आवाज भारी करके बधावी बुत्तां नूं सजदा नहीं कीता। अपने टाइम दे विच विच एक दा थोड़ा जिहा जिक्र करना जरा तवज्जो करे बिल्कुल थोड़ा जिहा जिक्र एक दा 7 दा नाम चाहे है ना एक दा जिक्र। जड़ा लफज पढ़दा पिया ये जाकरी जुमला नहीं। जाकरी जुमला उस आदे ने जड़ा दिल च उठे तो सुना के वाह वाह करा ली। ये लफज है मिन्नो अन भाईजान तारीख किताब दा लफज नहीं किताबां दा लफज है जड़ा पढ़न लगा। तारीख आदि ये मक्के शहर दियां वादियां जिमें आ गुजरात शहर है तो ए नारोवाली सारो की जस्सो की ए सारियां गुजरात दियां वादियां इंजे मक्के दियां वादियां च किबला एक जवान दे हाथ च सुट है बकरियां चरा रहे। तारीख है इस दियां बकरियां ते एक बिगियाड़ हमला कीता है। तवज्जो भाई आखिरी बंदे तक बिगाड़ हमला तारीख है। जवान सोटा मारे अली रजा बिगाड़ पीछे जवान बह गए। दूसरी दफा बिगाड़ वत हमला कीता जवान वत सोटा मारे बिगाड़ पीछे जवान बह गए। हुण तवज्जो आखिरी बंदे तक करया। तीसरी दफा वत बिगाड़ हमला कीता जवान सोटा नहीं मारिया ऐ सोटा आसना ऐ सटियास बिगाड़ दे पासे वेख कहदा कितना बेगैरत है मैं हटैना हटदा ही नहीं। अल्लाह बिगाड़ न बोलन दी ताकत दी। बिगाड़ बोल कहदा बेगैरत मैं नहीं। आ मक्के शहर दे लोग आए न ओ जो आदा मैं नबी हाँ ए मनदे कोई नहीं पाए। ओह सलाम इन्हां हत्थां नूं सलाम मौसन जिंदगी होवे। ए जो आदा मैं नबी हाँ मनदे कोई नहीं पाए। बुजुर्गो जवान कंबे है जिसम ते लर्जा। हुण जेड़े तुहाडे च चुप हो गए नारो वाली ये पिंड तो बाहर निकलो ते अगे खलोती होवे मझ ते मझ आके हाँ भी किदे मुड़ गल तो परेशानी वाली चाचा है ना इन्हें ना। जवान सीधा घर है। तवज्जो भाई बात तमाम घर अम्मा जी मेरा लाल लफज याद है ना माँ दी झोली तो लेके मकामे दफन तक बुत्तां नूं सजदा नहीं कीता। अम्मा जी मेरा लाल अम्मा जिस ऐलान दा इंतजार मैनू बचपन तो नहीं हो गई ऐलान हो गई। माँ फरमाया कहंद सी अम्मा बिगियाड़ बोले हाथ खोली भाई
बिगाड़ बोलिए, अरबी साड़ी जुबान बोलिए। माँ हाथ जाके ना ऐ सर ते रख के फरमाया, अबू ज़र क्या प्याद है? हाय दारेन कुर्बान सलाम। अबू ज़र बिस्मिल्लाह मजलिस होगी। अबू ज़र क्या प्याद है? अम्मा ऐलान होगी। बीबी नहीं फरमाया तहकीक कर, ना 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 ना। बीबी फरमाया मेरा लाल आ कपड़े नहीं, जिस दी सदाकत दी गवाही बिगाड़ देती हो ना नबी सच्चाई। वंज कलमा पढ़, वंज कलमा पढ़। जिस लफज वास्ते मैं ये पढ़ के आया लफज मैं हुण पढ़न लगा, बात तमाम होगी। तवज्जो थोड़ी तवज्जो हो गई है। आखिरी बंदे तक गौर करे। इंज कपड़े पा के चाह के अबू ज़र जमजम दे चिश्मे ते आ गया। सारी मजलिस भूल जावे नारो वाला ली तोनू इजाजत, लेकिन ऐ सतर नहीं भूलनी। हाथ बन के अपील है, सादात तो गैर सादात, सुन्नी शिया सारा मजमा तशरीफ फरमाओ। सतर ते गौर करे। अबू ज़र कपड़े चाह के जमजम दे चिश्मे ते आके बह गया। जब मैं मुहम्मद दे हाथ ते कलमा पढ़ा, अबू ज़र दा पहली दीवार गुजरी, मुहम्मद नहीं आए, परेशान होया। अबू ज़र दा दूसरी दीवार गुजरी, तीसरी गुजरी, चौथी गुजरी। अबू ज़र दा जदा पूरा महीना गुजरिया, मुस्तफा नहीं आए, न तो मुहम्मद दे हाथ कलमा पढ़ नहीं। अबू ज़र दा पूरा महीना गुजरिया, या मक्के दे चंद बाबे बुढ़ड़े इकट्ठे होके जमजम दे चिश्मे ते आके बह गए। अबू ज़र दा इना मुहम्मद दा गिला शुरू कीता है। एक बाबा दा यार ए अब्दुल्ला दे यतीम कोई दीन है जेड़ा कढ़ ले आए। अबू ज़र दा एक बाबा मुहम्मद दा गिला कर दे, दूसरा बोल दे। अबू ज़र दा इना दा गिला वधिया, मेरी परेशानी वध गई। तवज्जो भाई, अबू ज़र दा अचानक एक बाबे दूसरे बाबे दा हाथ न पिया, हाथ न क्या दे मुहम्मद दा गिला बंद कर, आओ अबू तालिब पिया हुंदई। सलाम बिस्मिल्लाह के याल याल और सामने अबू तालिब पिया हुंदई। अबू ज़र अली रज़ा अबू ज़र दिन 85 साल दा ज़ईफ है, चेहरे ते नूर है, नाम इमरान। अबू तालिब लोग आदे जमजम दे चिश्मे ते आए, पानी पीते है, पानी पी के वापस टुर पे। अबू ज़र दे ने आउन दा अंदाज शरीफां ला। अबू ज़र दा पानी पी के वापस टुरे। अदे मैं ज़हन च सोचिए इस दे डर दी वजह तो इन्हें गिला बंद किया, इन्हां नाल बोले ही नहीं। ये होर ने, ये होर है। तवज्जो भाई आखिरी बंदे तक। ये कोई मुहम्मद दा बड़ा करीबी, अगर मुस्तफा दा पता करना है ना इस को लगना है। अबू ज़र ने पानी पी के टुरे। मैं छिक्के जा लहजे नाल पीछे टुरना शुरू किया। अबू ज़र ने 7 कदमां ते या 9 कदमां ते जाके पिछा नहीं डिठा। मैंने हाथ दा इशारा करके कहते किसी शय की लोड़ है। खत्म मेरी पढ़ाई। तवज्जो भाई, किसी शय की लोड़ है। मैं इस जुमले वास्ते ते पढ़ के आया, इतना पढ़िया इस जुमले वास्ते पढ़िया क्योंकि मैं फिक्र दे के जाने किसी शय की लोड़ है। अबू ज़र हाथ बने, ना साईं मैंने किसी शय की जरूरत नहीं, मैं एक एक लफ्ज़ ईमानदारी नाल पढ़दा पिया, किसी शय की जरूरत नहीं। मैं मुहम्मद नबी दे हाथ ते मैं कलमा पढ़ने, मैं बड़ी दूरों आया। अबू ज़र दा जदा कलमे दा नाम आया है ना, पहले हाथ आई इंज, जदा आखे ना कलमा पढ़ने, अबू ज़र ने जल्दी नाल मुड़ के डिठा है मेरे मुहम्मद दा कलमा पढ़ने। परेशान न हो, आ तेनू मैं पढ़ावा, दसदा मुहम्मद है, पढ़ाइंदा मैं अबू तालिब हाँ। दारायन कुर्बान बिस्मिल्लाह यार किबला दारायन कुर्बान। दसदा मुहम्मद है, पढ़ाइंदा उन सारा मजमा बोले ना। पढ़ाइंदा कौन है? हजरत इमरान। हुण समझ आई ने? हजरत इमरान अलैहिस्सलाम, अबू तालिब अलैहिस्सलाम। भाईजान जिसनों हजरत अबू तालिब अलैहिस्सलाम कलमा पढ़ाउन ओ कम अज कम अबू ज़र बन गई।
اج تک بھائی جان میں تو پہلے دسیا چاچا جی مینوں کسی دے مسلک نال غرض ہی نہیں، لیکن جڑا لفظ ادھے منٹ دا میں ہن پڑھن لگا نا، اے میں جتھے بھی پڑھیا مجمع اٹھ کے کھڑے ہو گئے، پاکستان دی سر زمین تے جس جا تے پڑھیا مجمع اٹھ پائے۔ تسی دعا کرنی ہے چ فکر ہے، میرے تو پہلے میرے زیوکار میرے واجب القدر قبلہ صاحب پڑھ دیان حضرت عمران دے حوالے نال انہاں ایک لفظ آکھیا جو مصطفیٰ دا نکاح حضرت ابو طالب پڑھایا ہے، اہل سنت بھی من دین اہل حدیث بھی من دین، یعنی 73 فرقے اس گل نو لکھیا ہے جو حضرت ابو طالب محمد نبی دا نکاح پڑھایا اور ذاکرین پڑھ دینے اس ممبر تے، لیکن اے نہیں دس دے پڑھایا کیوں آئی۔ اج نارو والی دے ممبر تے کھڑا ہو کے آصف رضا با آواز بلند سپیکر چاہتا پہ مجبوری آئی علی دے پیو دی جو محمد دا نکاح پڑھاوے، میں دوبارہ پیدا مجبوری آئی علی دے پیو دی جو محمد دا نکاح پڑھاوے، کیڑی مجبوری آئی؟ پورے عرب کسے بندے نو نکاح آؤندہ کوئی نہیں، اس گھر دے علاوہ نکاح لی رسمی کوئی نہیں۔ قبلہ دارین قربان سلام، قبلہ دارین قربان سلام، توڑی معرفت بسم اللہ قبلہ، قبلہ دارین قربان سلام، توڑی معرفت نو پورے عرب وچ بسم اللہ قبلہ پورے عرب وچ کسے نو نکاح آؤندہ کوئی نہیں، اس گھر دے علاوہ نکاح لی رسم ہی کوئی نہیں۔ اس گھر دے علاوہ نکاح لی رسم ہی کوئی، جنہ کائنات نو جینا سکھایا مسلمانہ اسے گھر نو بڑا مارے ہے۔ بسم اللہ بھلا انہیں ماما دیاں راضی ہو۔ ہاں جوانیاں مانو ماما دیاں راضی ہو۔ الحمدللہ ہر بندے دی سونی ہائے نکل آئی، عبادت ہو گئی۔ جڑے رہ گئے نے انہاں بندیاں واسطے میں ایک لفظ آکھاں تے ایک ہور لفظ آکے میں ایک وین کر کے ممبر اپنے بزرگاں دے حوالے کراں۔ سادات تو غیر سادات سنی شیعہ تشریف فرماؤ۔ دل ہے جو میں ایک دکھ اس بی بی دا پڑا جن دی زندگی تھوڑی ہے تے دکھ زیادہ ہے۔ بھلا ہوئے شاید ہر بندے نہیں سمجھے جن ہائے نہیں کی تھی۔ بھلا ہوئے ماما دھیاں راضی آخری ماتمی تک جڑا رومن آیا ہے جڑا پرسا پڑھن آیا ہے نا ہر اس بندے نال میری گل اے لفظ سمجھے آئے تے اس دے بعد ہی وینے زندگی دا رون ایسے سطر ہے مسجد نبوی بھائی جان عید الفطر دا دینے زہرا دا نازاں نال پلیا ہویا حسین بطول دا نازیاں نال پلیا ہویا بچڑا بیٹھے صحابہ دا مجمع بیروں ہے کو گزریا تاجر یمن دا ران آلا انہیں صد ماری اے لوگو یمن دے قیمتی تحفے لے لو چاچا جی زندگی دا رونے سترے چھ تحفیاں دا نام آیا اکبر دے پیو دے دل تے خنجر چلیا صحابی نے فرمایا اس نو اندر لے تو لفظ انہوں میں وین کرنا ہے ایک ماتمیاں دے حصے دا سارے شامل ہو جاس اس نو اندر لے تاجر اندر آکے بلایا اشارہ سمجھے ہائے توڑی نکلو سی میں وین کر لے ساں این توفی اس رکھے غریب فرمایا دینے مولا دینا قیمت اتنی بطول دے پتر قیمت ادا کر کے نا بھائی جان سارے توفے حسین انج رکھے اکبر دے پیو فرمایا امام ہاں جانداں انہ توفیاں تو ہٹ کے تیرے کل ہے ایک بڑا قیمتی توفہ دن سمجھ آگئی ہر بندے دی ہائے نکل آئی الحمدللہ سونی ہائے کی تین حق دا سارے کوشش کریں انہ تو ہٹ کے ہے بڑا قیمتی توفہ اگر میں منگا دیسیں حسین قیمت ڈھیرے غریب آدھا میں نو پہچان رسول دے بختان دا وارث میں بھلا
ہائے تو اس کرنی ہے جنہوں سمجھ آ رہی ہے میں محمد دے بختاں دا وارث ہاں منگ قیمت میں دیواں اس قیمت منگی بادشاہ عطا کر کے نا سارے تحفے حسین انج رکھے وہ قیمتی تحفہ اکبر دے پیو انج رکھیا لفظ میں مصائب دا قبلہ یقیناً پڑھ گیا سارے تحفے علی رضا انج رکھے قیمتی تحفہ علیحدہ رکھ کے نہ گھر آ کے ہر دھی تے ہر پتر نو عید دے تحفے حسین جڑی اے آنا ہر کہنو دے کے وہ بندہ مجلس وچ بیٹھا ہوئے بطول دے پتران دا درد ہوئے حسین ایتھا راندہ ہوئے قبر حسین ہوئے بندے دی ہائے نہ نکلے اے ہو ہی نہیں سکدا ماتمیوں سیدہ دی عزت دی قسم جدا سارے تحفے دے کے نا تنہائی چ بہ کے جڑا قیمتی تحفہ بھائی آئی نا ان کڈ کے ہاتھ تے رکھ کے آدھا بیٹھا ہے اللہ میں حسین غریب بھلا نے ماما دھیاں راضی ہیں اللہ پرسہ قبول فرماوی اللہ پرسہ قبول میں بالکل نیڑے آ گیا سارے رکھ کے نا آدھا بیٹھا ہے میں غریب ہاں میڈا اللہ میں غریب ہاں اے حالت تے پیو دی سینے تے سمن علی دھی دی حالت کیڑی ہے رو کیا دی ہر کینوں جو تحفہ ملیا دادی فضا اللہ جانے بابے من تحفہ کیوں نہیں دیتا ماتمی ویکھنے جندہ ہاتھ نہیں اٹھدا ماتم واسطے یہ سطر رکھیے نا فضا نہ لے کے ٹور فائنے جدہ پہلا قدم آیا حسین تلیہ ٹیک کے اٹھے نا دین ہاں نہ لا کیا دینے تین قید سے آئے جو تیرے واسطے تحفہ نہیں لے آیا آنا میری جھولی چبے او گجرات چا پورے پنجاب دا مجمع دین ہاں نہ لا کے زہرا دی حویلیے عید الفطر دا دینے اپنے ہاتھ نال دین یمن دے دور پوا کیا دے شالا شمر آرام ناللہ واہ حسین واہ حسین واہ حسین بھلا نے الحمدللہ ماما دھیاں راضی نہیں حق ادا کیتا نے کرم پہلا وین ماما دھیاں راضیوں نے میں لکھری پڑھ دا میں چاچا نوکرہ میں لکھری یادا انج آرام نہ لہاوی جواب دیو تے میں وین کراں آخری ماتمی تک یار جنہیں ہائے نہیں کیتی میں نو ہر بندہ توڑی ہائے توڑا جواب ہے میں نو ہر بندہ جواب دے وے جمیں اکبر دے پیو پوائے نے مسلمانہ انج لائے نے بھلا ہوگا انج لہائے نہیں میں جملہ مظفر گڑھ پڑھیا کہ بلا شوکت صاحب بیٹھے آن ماتم کر کے میں نہ دینے آصف رضا اس انداز نال مسلمانہ لہائے نے کنڈے بھی بند رہے تھے دور بھی لے گئے کو بڑا امیر بندہ جن دی ہائے نہیں نکلی بھلا ہوئی ماما دھیاں رہا دین اللہ پرسہ قبول فرماوی کرنا پہلا وین دو کر رہے کنڈے بھی قبلہ بند رہے دور بھی لے گئے جدہ تک بھائی زندہ رہیے نہ سجے سمدھیے نہ کھبے سمدھیے ماتمی صدات و غیر صدات و شیعہ سنیوں درجات بلند ہون آل اللہ مقام ہوں میرے استاد محترم ذاکری نو ایک نما رنگ دے کے خود جوانی جو قبر دے زینت بن گئے وہ ایک لفظ پڑھ دے ہوں دیاں آل محمد دے بہڑے چ دو دھیاں ایسیاں آئیاں جنہ دی آمد تے ماں بھی رنی ہے اور پیو بھی رولے اور دوماں دی آمد تے ماما ہاتھ نال ریشمی دھاگے دیاں ڈوریاں بدھی گیا پہلی دھی زمانے دے امیر علی دی دھی ہے جدہ آلیہ دا ظہور ہویا بی بی ریشمی دھاگے دی ڈوری جا کے نام انج دھی دیاں ہتھاں تے بدھی ہے امیر المومنین فرمیندے نے زہرا میری دھی دے ہاتھ پابند کیوں کیتے ہیں فرمایا جان دیاں کسے دور چے ہاتھ ہونے نے پابند اگلی سطر مومن برداشت نہیں کر دے ہر ماتمی دے حصے دی آخری ماتمی میں لکھری پڑھ دا فرمایا میں جان دیاں کسے دور اے ہاتھ ہونے نے پابند میں آج ہیلک بھائی بنی دیاں پہلی دھی زمانے دے امیر دیئے دوسری دھی کربلا دے غریب دی دیئے
جدہ اصغر دی بھائن دا ظہور ہویا ہے نا جناب رباب دی جھولی بی بی ریشمی دھاگے دی ڈوری جا کے نا اینج دھی دیاں ہتھاں تے بدھی ہے اکبر دا پیو تڑپ کے اٹھے آئے ماتم کر کے آدھا رباب میری دھی دے ہاتھ پابند کیوں کیتے فرمایا میں تا سنت ادا کیتی ہے کل تیری اماں زہرا تیری بھائن زینب دے ہاتھ بدھے آن حسین ماتم کر کے فرمایا آج تا بعد میری دھی دا تقابل اور میری بھائن نہ لکری زینب امیر دی دھی آئی ان دے لے جانے نے اے غریب دی دھی ہے اور میری دھی دے قبر بھی کسے نہیں لو میں لکھر یادا بھلا ہوئے میں لکھر یادا میں لوکر جو آئے حوصلے نال چاچا حوصلے نال شلا اولاد دا دوکھا نہ بیکو ماں میں لکھر یادا فرمایا میری بہن دے زنجیر لہ جانے اے غریب دی دھیے ان دے قبرچ بھی کسے نہیں لونے ہاں 1.5 منٹ دا وین کرنا ہے میں صرف 1.5 منٹ دا مجلس میرے حصے دی ہو گئی اے 70 سمجھو تے میں وین کرا جتنے سیدوں میں نکرانی دا پوترا ہر عزادار ہر ماتمی دا نوکر ہکا وین کر کے بلا کرنا ہے ماتمیاں دے حصے دا چاچا دی مجلس ہو گئی کوئی اتنی محبت آئی نا دھینوں پیو نال تے پیو نو دھی نال ماتمی معافی دوئے ایک وین بس خاموشی 70 سنے آئے ماتمیوں یہران دا دین چڑھیا خاموشی ہوگی نہ ایک وین کر یہران دا دین چڑھیا اشارہ سمجھئے شمر اللہ اس تے لانت کرے ادائے ہر کوئی مستور نے اشارہ کرنے اکبر دی شادی دے زیور پالے او بچی نہیں پہ لبدی جن دے دور انج لہایا بھلا ہوئے میں تا اشارہ کرنا ہے ایک ظالم آدھائے جڑی پتھران دے ڈھیر تلے لاشے نا اتھاں بہ کے آدھی پئی جڑے عید والے دن پوایا نی شمر لا لے شمر کول میں معافی مانگ کے میں 70 پڑھنی معافی مانگ کے اللہ ہاتھ دیتے نا تو کوئی بندہ کے بلا روے نہیں ہر بندہ شامل ہوئی ہے ماتم کر رہا ہے میں ایک بیان کرنا ہے شمر آ کے نہ آدھا ہے بچی اٹھ زیبر پا معافی مانگ کے قبلہ سترے زیبر پا بی بی فرمایا اتنے جو لئی وئی نئے میں نے چھوڑی بانج میں رستہ تے کھڑ کے غریب پیو دی قبر بنوے سا آدھا ہے میں ہر کسے نو چھوڑ سکتا میں تین نہیں چھوڑ سکتا فرمایا میرا جرم کیڑا ہے اے ظالم آدھا ہے میں کل ڈٹھا ہے تیرا پیو ایٹا صابر رہی نا اکبر جیا پوتر چاہ کے مطمئن رہا ہے قاسم دے ٹکڑے چاہ کے مطمئن رہا ہے عباس چاہ کے مطمئن رہا ہے آدھا ہے میں 4 ضربہ ماریاں حسین ہائے نہیں کی تھی آدھا ہے بھامے جیڈا صابر رہی نا جدہ تیرا ہاتھ خنجر چاہیا ہے نا آدھا ہے حسین دے سامنے جدہ میں تین تماچا ماریا ہے نا آدھا ہے بھامے جیڈا صابر رہی حسین دی ہائے نکل گئی ہے آدھا ہے میں اوتھو ہی اندازہ لا لیا ایسا بچی نو میں لے بینے شام جتے میں نیزے تے حسین روانہ ہو جا میں ایسا بچی نو بھلا ہوئی سارے ماما دیا راضی ٹورپیا کافلا ٹورپیا ہکا وین کران ٹورپیا کافلا کوفہ شہر بھائی ایک منزل چاچا رہن دا کوفہ ایک منزل ہے اکبر دے پیو دی سانگ زمین پہ بست ہوئی سانگ زمین پہ بست ہوئی بے پلان اٹھتے بہن رو پئی سجاد کائنات دا ہر دکھ برداشت کر سک دیا حسین دا رونا برداشت نہیں کر دی پوچھ جا کے بہن پیا دیوں منزل نیڑتا تن کہیں روایا پیو دی سانگے چا ہاتھ باگ کیا دا کہیں روایا نیزے دی چونجتے او میڈا غریب ہے پا نیزے دی چونجتے رو کیا دا کی میں نہ روما میری سکینہ پچھلی منزل تے رہ گئی بھلا ہوئی شالا اپنیاں نو نہ رو میں دعا پہ دیں
میں کئی بادشاہ دی کچہری چ دعا پہ دینا شالا اپنیاں دے دکھاں چ نہ رو شالا دھی دا دکھ نہ ویکھے ایا 70 قبلہ آکھی شمر بھج کے کول آئے ادا سجاد سنو دیر پئی ہوندی میں لے آواں چاچا جدا سکھر میں لے آواں اصغر دی ماں جھان گئے سجاد سکینہ نہیں بچ دی بھائی ہلکی جی ایکو بنائی آواز بتا دھی نہیں بچ رہی یہ جملے آکھیں وین ہکے کوشش کریا سارے انہوں شمر ٹریا عبداللہ بن قیس نصرانی مسلمان نہیں عیسائی عبداللہ دے جدا غصے نال شمر ٹریا ہے نا ادھا میرے دل تے خنجر چلے ادھا میں ذہن جو سوچیا ظالم ہے انہیں کرنے کسے مظلوم تے ظلم میں پیچھے جا کے ویدا اللہ جانے مظلوم کون ہے ظلم کی کرسی عبداللہ دے اگے شمر دا گھوڑے ادھے پیچھے میرا گھوڑے معافی دویا میں ماتمی سارے معافی دویا مطلب کوئی بندہ کہ اریان پڑ گئی میں اس بچی دے حسین دی اس زخمی کنہ لی دھی دا دکھ نہیں لکا سکتا تو ماتمی ہے سارے ماتم کر لیس عبداللہ دے اگے شمر دا گھوڑا میں تیزی نال پیچھے گیا آدھا شالا مر گیا ہوا شالا اکھاں دی بینائی موک گئی ہوئے شالا میں نہ ویکھاں جدا میں پہنچا ایک 4 سال دی بچی ہے جنہوں شمرہ اجر رسالت دیندہ پیا ہے اگوں نکے نکے ہاتھ بان کیا دی پئی ہے نمار میرے چھڑاؤں اللہ کو رہ گئی بھلاوی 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 ہر بندہ کوشش کرے میرے چھڑاؤں اللہ کو رہ گئی عبداللہ دا میرا واس نہیں لگا محسوس کرے جملہ سننا نہیں محسوس کرے عبداللہ دا میں عیسائی میں 4 دھیاں دا پیو ہے آدھا بھج دے گھوڑے تو آدھا میں دھرک ماری آدھا شمر چوتھی دفعہ ہاتھ چاہے نا این شمر دی کلائی نہ پیے عیسائی جاگ شمر دی کلائی چاہ ہاتھ واگ گیا نہ مارے اے کوئی بے وارو سے واہ حسین بھلاوی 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 جوانی ہر بندہ ماتم کرے میں لکھر یادہ نہ مارے اے کوئی بے وار سے شمارا دے اندہ کون وار سے جڑا ماتم یاد ہے میں زندگی چنہر اللہ چاچا جی آخری بندے تک روحانیت علی مجلس سے ہر بندہ روندہ پیا ہے ہر بندہ وین کریں تھا پیا ہے عبداللہ دے کوئی ایڈی ڈری ہوئی ہے جدا شمار دیاں جھنکاں تو ہٹائی ہے بچی 4 قدم چاہن تا جان گئی ہے عبداللہ دے تو میں ہاتھ بان کے میں آ دیئے وے ماما ایسا میری ماں دی چادر اللہ علیہ واہ حسین واہ حسین واہ حسین ہر بندہ ماتم میں لکھری پڑھ دا اس تو وڈی میری زاکرج کی بلا اصغر دی بھائن دی غریبی دی بھائی جان ستر کوئی نہیں عبداللہ دے میں آدھی ہے وے ماما انہا میری ماں دی چادر لاہ لئی آئی انہا میرے اکبر بھیرانو برچی ماری ہے میرے اصغر بھیرانو تیر مارے آئے میں اللہ رسولہ میں غریب آئے او گجرات لے او یا سترہ کھیے عبداللہ آدھے 4 سال دی بچی واتا ہاتھ ودھایا ہے انجھے ہاتھ ودا گیا دیئے آج جنگل جتے غریب دی تھی دا حیا کیتا ہے میں تیری جنت دی زاملہ واہ حسین بھلاوی سارے آواز آندہ ہے میں تیری جنت دی زامنہ ماتمیوں جدہ جنت دا نام آیا ہے عبداللہ حیران ہو گیا دے بچی میں نو اللہ دینا تے تعرف کرا جڑی جنگل چ جنت پہ دینی ہے گندی دیئے تیرا وطن کیڑھا یا کتوں دی وس دیئے بی بی آدھی ہے تو جو عیسائی ہے مسلمان نہیں بی بی آدھی ہے میں تینو بیا تعرف تے نہ کریں دی ایڈ سا مدینے عالم مباہلا یاد آئی ہائے آواز آندہ مدینے عالم مباہلا یاد آئی آمین یاد جڑا ماتمی اجاں تک نہیں لننا ہے آدھے مسلمان آدھا نبی جیندھنا محمد آئی اس محمد جھولی آئی ہے کبالا جیندھنا حسین آئی نبی چاچا گیا دا لوگو اے میرا کربلا دا غریب ہے او لوگو میرا کربلا دا تسائے بھلاوی ادھا وین ماما دھیاں راضی
آواز آندا اے میرا کربلا دا میں لکھری پڑھدا چاچا میں لکھری پڑھدا میں نوکر جو آئے سا او ماتمیوں کل مار گیا دیئے او ویلا یاد کرے جدا مباہلہ آدھا ہاں بی بی میں یاد محمد نبی دی جھولی آئی ایک بالا جیندہ نا حسینہ نبی یادہ لوگوں میرا کربلا دا غریب ہے بی بی آدھی ہے جڑا او غریبا ہوا تے میرا بابا ہے اوہ غریب دی میں اللہ راسن دھیاں جداک ہے اوہ غریب دی میں دھیاں ہیں عبداللہ عدیوت کریم دی دھیاں کریم دی بھائنے کریم دی پھفیاں شاءاللہ بندہ علی ولی اللہ نہ پڑھدا ہوئے جیڑا بندہ اگلی سطر تھے بھائی جان ماتم نہیں کر سکدا عبداللہ عدیوت کریم دی دھیاں آپی بھی میں تینو کافلے تے کول لے جاما عبداللہ دائے میں قدم چاہنے بچی بھاج پئیے آدھی ہے میں نو ہاتھ نہ لا او میں سید زادیہ او میں حسین دی تھی بھلا ہوئی چھوڑیں دا پیا ممبر میں حسین دی دھیاں ختم میری پڑھائی جتنے حلقے جماعتمی آخری ماتمی تک آئے بیٹھے ہو کنے ہو سکتا ہے اصغر دی بھین دی غریبی دی بھائی جانے دی سطر پڑھا بندہ ماتم نہ کرے ہر بندہ الحمدللہ ماتم کر لے جڑا رہ گیا ہے اس بندے واسطے میں آخری وین پہ پڑھ لے عبداللہ دے بی بی وقت کون ہے جڑا تینو کافلے کو لے جاوے بی بی آدھی ہے تو انتظار کر میں آپ وینی او ماتمیوں اصغر دی بہن ٹور پئی عبداللہ آدھا ہے ہون میرے ذہن خیال آئے اللہ جانے پھرا سجاد نو دس دیئے اللہ جانے ماں نو دس دیئے عبداللہ آدھا ہے جدہ کافلے کو لائیے ماں نال آکے بولی نہیں عبداللہ آدھا ہے پیو دی سانگ آئیے نہیں بولی آدھا ہے پھرا دی سانگ آئیے نہیں بولی آدھا ہے کوئی بکھرا مانا او ایک سار دے نال او جیڑا گھوڑے دی گردن لال او بتا ہویا آدھی آئی چاچا غازی آنکھ کھول آدھی پئی آئی دھی رول گئی